الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وخير مما يجمعون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر عزیزان محترم اللہ کریم آپ سب سنگیانوں جزائے خیر عطا فرمائے بالخصوص محمد ریاض حسین جو اس محفل پاک نو سجا رہے نے اور قاری محمد ظہیر اتاری صاحب اور قاری محمد عثمان چشتی صاحب اللہ کریم ان ساریاں بیلیاں نو ریاض احمد سمیت جزائے خیر عطا فرمائے چونکہ میلاد شریف دے ماہ مبارک دا آغاز ہو چکے ہے اور میلاد شریف دا چند نظر آ گیا ہے اللہ کریم سب سنگیاں نو اے مہینہ مبارک کرے اور اس دے اندر ڈھیروں ثواب اور عبادت کرن دی توفیق عطا فرمائے عزیز من نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دی ہر بندہ مومن نو خوشی ہوندی ہے سو سارے سنگی کوشش کریا کرو جدو میلاد شریف دا آغاز ہو جائے تو اس مہینے نو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق اپنی زندگی دا آغاز کر لئیے یقیناً اگر اسی اپنا گھر سجاواں گے تو حضور خوش ہون گے یقیناً اگر اسی اپنی گلی سجاواں گے تے اللہ خوش ہوئے گا کہ اے او لوگ نے جنہوں میرے محبوب دے دنیا دے آمد دی خوشی ہے
لیکن اگر کوئی بندہ اپنا چہرہ حضور دی سنت نال سجا لوے تو حضور زیادہ خوش ہو جان گے. اے اصل میلاد ہوئے گی. اگر کوئی آدمی میلاد شریف دے مہینے وچ حضور دی آمد دی خوشی وچ پکا نمازی ہو جائے تو یقیناً اللہ دے رسول نو بہت زیادہ خوشی ہوئے گی، کیونکہ نماز حضور دے اکھاں دی ٹھنڈک ہے. اگر کوئی آدمی میلاد شریف دے مہینے وچ اپنے گھر نو صاف کرے کہ میں ان خوشی ہے کہ حضور آئے نے تو یقیناً حضور خوش ہوں گے، لیکن اگر دل صاف کر دے تو حضور زیادہ خوش ہوں گے. اگر کوئی میلاد شریف دے مہینے وچ خود اچھے کپڑے پائے کہ میں خوشی کر رہا ہوں تو یقیناً اچھی بات ہے، لیکن اگر کسی غریب نو کپڑے دے گا تو سرکار زیادہ خوش ہوں گے. اگر میلاد شریف دے مہینے وچ آپ اچھا کھانا پکا کے کھائے میلاد دی خوشی کرے تو اچھا عمل ہے، مستحسن ہے، لیکن اگر کسی غریب نو لنگر دے گا تو حضور زیادہ خوش ہوں گے. عزیز بن او میلاد شریف دیکھو نا، میلاد شریف جدو حضور دا میلاد ہویا ہے تے دکھیاں دے دکھ دور ہوئے نے، تے دکھ گھٹاؤ نا پھر حضور دے میلاد دی خوشی وچ دکھ گھٹاؤ. مثلا تواڈے محلے وچ کوئی ایسا غریب ہے جڑا دوائی نہیں خرید سکدا، تسی میلاد شریف دے پیسے نال اس غریب نو دوائی خرید کے دے دیندے ہو تے حضور تواڈے تے راضی ہو جائے. میلاد دی رات اگر تسی کسے غریب دے گھر لنگر پہنچا دے ہو راشن کے بھائی اے حضور سرکار دا میلاد ہی سویرے تو بھی حلوہ پکا کے تقسیم کر لیں، تو میرا تا یہی خیال ہے کہ مدینے دے تاجدار سبز گنبد وچ خوش ہو جان گے کہ میرے امتی نے صحیح خوشی منائی ہے. عزیز من حضور دی آن تے گھر تے گلیاں بھی سجاؤ، لیکن سر امامے نال سجاؤ، ٹوپی نال سجاؤ، چہرے حضور دی سنتاں نال سجاؤ، پھر مزہ آندا ہے. ویسے سونا آیا تے سج گئے نے گلیاں بازار بھی سونا ہے، لیکن اگر تہاڈا چہرہ سجے گا تے حضور زیادہ خوش ہون گے کہ میرے میلاد دا مقصد ہے سی کہ لوگ راہ حق تے آ جان، سو مقصد پورا ہو گیا. میلاد دے جلوس تے گلیاں بازار بھر دینا کمال ہے، افضل ہے، عبادت ہے. لیکن اگر میلاد دی خوشی تسی اپنیاں مسجداں بھر دیو تے زیادہ آقا سرکار خوش ہو جان گے کہ اساں میلاد دے حقیقی مقصد نو پا لیا. سو بھائی اپنے محلے وچ وزٹ کرو، حقیقی غریب، حقیقی غریب ڈھونڈو اور اس دی ہیلپ کر دیو، میلاد ہو جائے گا. سرکار دا رب تواڈے تے راضی ہو جانے. کوئی بچہ غریب ہے او دی فیس دینے والی او دی فیس دے دیو، او دے کول کتاباں نہیں کتاباں لے دیو، کسی مدرسے دے طالب علم نو کپڑے لے دیو. اے میلاد ہے. صاحب ثروت آدمی جی دے کول مال ہے او میلاد اس طرح منائے. صرف اپنی گلی دے وچ سجاوٹ کر دیا 4 لاکھ روپیہ خرچ کر دینا کیا معنی رکھدا ہے جے تواڈی گلی وچ بندے بھوکے ستے ہون؟ اگر تواڈی گلی وچ اس رات ہی کوئی بیوہ عورت بھوکھی اپنے بچیاں لے کے سو گئی تے تواڈی گلی سجان دا حضور نو سرکار نو اتنا پیار نہیں ہونا جتنا ان کھانا دیتے حضور راضی ہونا ہے. کسی یتیم دے سر تے میلاد وچ ہاتھ رکھ، در یتیم تیرے تے راضی ہو جائے. عزیز من میلاد شریف خوشی اور مسرت دا پیغام ہے اور دکھیاں دے دکھ ونڈن دا نام ہے. تسی اگر میلاد شریف دے واقعات غور کرو نا اور علماء دے اتے روشنی پان کدی تے جدو حضور سرکار آئے نے اس سال اللہ نے پورے عرب نو بارشاں اتنیاں دیتیاں عرب دی سرزمین تے کہ ہر طرف غلہ عام ہو گیا. اہل عرب نے اس سال دا عرب ہسٹری چ نام ہی سنۃ الفتح والابتہاج رکھیا سی کہ ایک خوشی اور مسرت فراخی اور کشادگی والا سال ہے کہ اس سال
اللہ نے ہر بندے نو دی روزی چ اضافہ کر دیتا. جڑے تسی جناب کیوں ایڈی تکلیف محسوس کر دیو؟ پیچھے بزرگ بیٹھے جے، تہاڈا بار نہیں جلینا انہاں کو. میرے ہاں سنیا تھوڑا جہا آگاہ رہو، جگہ پہنا مان لیا کرو. یہی تو میں ہوں دستا پیا، وہ دوجیاں تھان دینا میلاد ہے، دوجیاں دی جگہ تنگ کرنا میلاد نے. دوجیاں دی تکلیف دا باعث نہ بنو، دوسرے تھان دیتا کرو. جی میرے بچوں توجہ ہے تھوڑی. اور بالخصوص جڑے بزرگ لوگ ہونا، اور اے جڑا تسی ملدے ہو نا، بڑا غلط کر دے ہو. تسی سمجھ دے ہو کہ بے محبت ہے، محبت نہیں. محبت کسے سلیقے نال کیتی جاندی ہے. یہ محبت ہے وہ بندہ آوے تو اندہ دکے ادو مارے بوندیاں پسلیاں پچھلی رات نو پیڑ ہوندی رہے میں سنی ملے آئے. یہ کوئی محبت نہیں تہاڈی، یہ جہالت ہے. اس وجہ تو لوگ اس طرح کر دیں. نہیں محبت نہیں ہے. یہ کہڑا طریقہ ہے ملن دا؟ بندہ آوے جاوے تو اندے اتے ڈگنا، دوجیاں بھی دھکے مارنے کی ہے جی ایسی جی علامہ صاحب پیر صاحب فلاں صاحب آئے تو انہوں نے محبت بھی کرنے. کہڑی محبت ہے؟ اے محبت ادب منگدی ہے. دھکے مار کے تے حجر اسود نو بوسا دین دا حکم نہیں. پیر کی چیز ہوندے بندے دھکا دے کے حجر اسود چمنے دی بھی اجازت نہیں. تسی پیران ملنا ادھی مسیت ہلا چھڑ دے. ایڈی زبردستی دا نہ ملیا کرو. جے شوق ہوئے تو کسے ویلے ویلے تے جا کے چنگا رج کے مل لیا جفی پا کے. کوئی ملنے دا سواد بھی آ گیا. ایدا دھکے دیتے تے ملیا. یہ کی ملیا ہے؟ ساڈے بندیاں ہر جگہ تے دکم پیل دا سواد ہوندا ہے. بس دھکے مارے بھی تے دھکے جلے بھی پتہ لگے پیران ملیا. انج نہ ملیا کرو، نہ لنگر لین لگے انج کریا کرو، نہ پیران ملن لگے انج کریا کرو. یہ محبت چنگی ہے ہوندی ہے. دوروں بھی یار نو ویکھ لئیے تے پیار اوڈا ہوئے تو ہو جاندا ہے. یہ زبردستی دیاں محبتاں نہ کریا کرو. تو میں پتہ ہوندا ہے جڑے باڑے دھکے نال ملدے نے انہاں وچ پیار تھوڑا ہوندا ہے. انہاں صرف ڈرامہ کرنا ہوندا ہے. ہاں جی جس بندے نے اتنی تمیز بھی نہیں بھئی میں اپنے مرشد نو ملنا کیویں، وہ سگا اور کی کام کرنا ہے بڑا. میں ہر محفل وچ دسنا مختلف بزرگ آندے نے. کسے دی کوئی عمر ہوندی ہے، کسے بزرگ دی کوئی عمر ہوندی ہے، کسے بزرگ دی کوئی عمر ہوندی ہے. من تے اجے خیر میں رہا، میں تکے جل چل لینا. لیکن جی بزرگ بندے تسی آندے ہونے تسی انہاں دا حال کی کردے ہو؟ خدا را کوئی سلیقہ تے طریقہ سیکھو. ہوں عمر ساڈی بھی لگ گئی تہاڈی بھی لگ گئی. اجے تک تھانوں یہ سمجھ نہیں آئی بھئی پیر صاحب آن تے انہاں نے ملنا کیویں تے اگاں اور کی سیکھنا ہے تسی؟ جس قوم نو اجے تک پیر نو ملن دا تے لنگر نو لین دا سلیقہ نہیں آیا انہاں اسی اتلے مسئلے سکھانے کی نہیں. ہوں انہاں فلانا مسئلہ سکھاؤ تے فلانا سکھاؤ. یہ پہلا ابتدا ہی نہیں پی آندی تے اگاں الف پڑھن تے بے حال ٹریے. اجے قوم الف تے اٹکی کھلی. انج نہ کریا کرو، راہ دیتا کرو. سن ایک باری تواڈے نال جنگ کر کے سٹیج تے آنا پوندا ہے تے ایک باری جنگ کر کے تواڈے وچوں باہر نکلنا پوندا. تواڈیاں صفاں مبارکاں چیر کے تے اگاں جانا ہوندا ہے تے صفاں مبارکاں تواڈیاں چیر کے تے ایدے آنا ہوندا. اے محبت تے بھئی کوئی نہیں میری سمجھ چاہندی. اے محبت میری سمجھ نہیں آندی. محبت ادب دا تقاضا کر دی اور محبت اچ بڑی نفاست ہوندی ہے. دکم پیل محبت دا نا نہیں. میں بس کمڑا جی کام نہیں. خیر میری تقریر غور نال سنو، وچوں دھیان نال وچوں کڈ نہ چھڑیا ہے. میں تانوں میلاد دا سلیقہ سمجھا رہا ہوں. میرے آقا جدو آئے نے میلاد شریف حضور دا ہویا ہے تے اس سال اللہ نے ہر ماں نو بیٹا عطا کیتا ہے. اللہ نے بیٹیاں کیوں نہیں عطا کی تھیں یہ دے وچ بھی رمز ہے. یہ نہیں با اللہ نے بیٹیاں پسند نہیں. اللہ نے بیٹیاں پسند نے، اللہ نے بیٹے بھی پسند نے. مخلوق جو ہے اس دی تو خالق ہی نہ دا. عورت مرد اللہ نے سارے پسند نے. اللہ بیٹیاں اس سنی دیتیاں بھئی جس معاشرے وچ حضور آیا ہے نا اس معاشرے وچ عورت دے پیدا ہون تے لوگ غمگین ہوندے ہیں. ویسے آپس دی گل ہے ہوندے ہون بھی ہے. کوئی نہیں سمجھ آئی گل؟ ہوندے ہون بھی نے. ہاں جی
تسی تجربہ کر لو. ہوں تسی میں تمہیں کی دساں, تسی آپ اپنے گھر وہدے ہوں جہے گھر ایک تو دوجی بچی پیدا ہوئے بندے وہ اللہ کا حکم آکھن گئے ہوں, باقاعدہ افسوس کرتے ہیں بندے, بھئی یار انج ہونا تو نہ چاہیے, نعوذ باللہ الیاذ باللہ تعالی. تے بھئی یہ مڑ ہوں اللہ دا حکم انجدا ہے, بھئی مڑ ہوں بھئی یہ کی کریے, ہوں یہ بندہ ساڈا چھور تے نہ کڑیاں والا. سمجھ آئیے کہ کوئی نہ, ساڈا منڈا اجے کڑیاں والا ہاں تے نہ شدہ کڑیاں اچ گھر گیا ہے. تو انج دے افسوس مائیاں پیاں کردیاں ہوندیاں جڑیاں آپ کدائیں کڑیاں ہوندیاں تے مائیاں ہوندیاں نا. وہ اس تو اللہ سونے نے گوارا نہیں کیتا کہ انہاں چوں کوئی دکھی ہوئے. بچیاں نو زندہ درگور کیتا جاندہ سی, اللہ یہ بھی گوارا کو دی قدرت نے نہیں کیتا کہ کوئی ایسی بچی بھی اس سال پیدا ہوئے جڑے پیدا ہون تے ان زندہ درگور کیتا جائے. میرے نبی دے نال پیدا ہوئے اس سال جڑی پیدا ہوئے ان تکلیف ہوئے, اللہ نے گوارا نہ, اللہ سارے انو پتر عطا فرمائے. یہ دا مطلب ہے کہ اللہ دی سنت یہ ہے کہ میلاد دی خوشی ہے, میلاد شریف دی خوشی ہے. اللہ دی سنت یہ ہے کہ ایسا کوئی کام نہ کرو جڑا دوجیاں دکھ دین دا باعث ہوئے. ایک کام چھڑ دیو کہ میلاد شریف دی خوشی کرنی ہے, اور خوشی یہ ہے کہ اسی ایسا کوئی کام نہیں کرنا جڑا دوجیاں دی تکلیف دا سبب ہو جائے. اساں تکلیف دا اور آزار دا باعث نہیں بڑھنا, اسی کسی دی آسانی دا سبب بڑھنا. اے حضور سرکار دی میلاد دا اصل ویژن ہے, اے اصل طریقہ میلاد منان دا. بھئی میں ویکھو نا, میں سادہ جی گل کرنا, بندہ مان گانا کٹے تو باہر آ کے جنیاں لین لگ پے, میلاد دی خوشی ہوئی ہے کملیا. میلاد مناندا پے ہیں, کم کتھے کر کے پیا ہونا ہے, کی کم کر کے آئے تے میلاد دی خوشی کر رہے ہیں. عزیز من و دوستان من, میرے آقا سرکار دا میلاد ہویا, شہر کہندے محمد کی صلی اللہ علیہ وسلم ولادت پر ہوئے سب کو عطا بیٹے, اسے میلاد کہتے ہیں. ولادت ہو تو ایسی ہو, اسے میلاد کہتے ہیں. ولادت ہو تو ایسی ہو, اسے میلاد کہتے ہیں. ولادت ہو کسے دے سکھ دا سبب بن جاؤ, میلاد ہوئے تے ایسی ہو. کسے دے دکھے او دے ساتھی بن جاؤ, میلاد ہوئے تے ایسی ہوئے. کسے نو دشمنی دا نشانہ بنایا جے تو ان معاف کر دیو, میلاد ہوئے تے ایسی ہو. عزیز من, تواڈے محلے دا ہر غریب میلاد شریف تے خوش ہو جائے تے مڑ میلاد ہو گئے. تواڈے محلے کوئی مریض ہوئے ان دوائی مل جائے تے میلاد ہو گئی. کسے دی بچی یتیم ہوئے او دے سر تے ہاتھ رکھ کے انہاں نال پیار کر دیو, میلاد ہو گیا. کیونکہ حضور آئے نے تے دکھیاں دے دکھ دور ہو گئے نے. جی حضور سرکار دی یہ شان ہے کہ حضور آئے نے تے بیوہ عورتاں دا آسرا بن کے آئے اور یتیمہ واسطے حضور سرکار رحمت بن کے تشریف لائے. یہ آقا کریم سرکار دی شان ہے, یہ میرے آقا سرکار دا مقام ہے اور مرتبہ ہے. جڑا خوشی کرے گا میلاد شریف تے, جتنے سنگی بیٹھے ہو جنہاں نو اللہ نے مال دیتا ہے, اگر کسی نو 10 روپے دیتے ہیں تو 1 روپیہ میلاد دے نیت کرتا ہے تو 1 الگ کر لے. اگر کسی کو لاکھ ہے تو 1000 الگ کر لے, 2000 کر لے, 10,000 کر لے, جتنا وہ الگ کر سکتا ہے وہ کر لے. اور پھر یہ سوچے کہ میں یہ پیسے میلاد شریف دے صرف جنڈیاں تے خرچ نہ کرے. آجے مہربانی تواڈی,
جڑیاں لا لو یہ چنگیاں ہوندیاں نے ذرا لنگدیاں بندیاں نوں پتہ لگدا رہندا ہے نا پھر یہ میلاد والے نے وہی سمجھ آئیے کہ نہیں آئی وہ بندیاں لنگدیاں پتہ لگدا ہے بھئی اے سونے او جنہاں جنڈیاں لا لئیاں جے نبی انہاں لایا ہے وہ پھر ذرا خبر شبر ہو جاندی ہے نا لگدیا ہوئی اے میلاد والے نے تے اے میلاد والے نہیں اس واسطے سائیکل تے سکوٹر تے گڈی تے گھر تے دکان تے سینے تے جو تواڈے کول کچھ ہے او دے اُتے جھنڈی جھنڈا ضرور لایا جائے ذرا پتہ لگ جائے دو کماں دا ایک تے ساڈا جھنڈا کیڑا ہے یہ پتہ لگ جائے ناڑے یہ پتہ لگ جائے با جھنڈے دے خلاف ہوندے تے اینے تے نانے لانے کیونکہ بندے بھی دس دینا بھی یہ جھنڈے دے مخالف ہے تو انہوں نے پتہ لگ جائے با مخالف تے کوئی نہیں نہ تے ہر شے بار چھڑی ہر سکول کالج یونیورسٹی ہر بلڈنگ ہر دکان ہر مکان ہر ٹرک ہر گڈی جتھوں لگے انہیں جھنڈے لگے ہون کہ یہ پہچان بن گیا ہون الحمدللہ اللہ تسی چیک کر لو جس شے تے بھی میلاد دا جھنڈا لگا ہوئے بندیاں شناختی کارڈ کدی نہیں ویکھے واندے نا آ سنیاں دی شے جی دے تے جھنڈا لگا جیڑی شے تے جھنڈا ہوئے وہ شوندن جی اے تسی لنگے جاندے ہو نا مطلب تے اگے 10 دکاناں ہوں تے جن دے اُتے میلاد دا جھنڈا لگا ہوئے انہاں تو پوچھو بھائی نہ دساں چوں ایندے عقیدے دا پتہ ہی اس رکھنا ہے نواں دا کوئی نہیں پتہ تے آج میلاد والا لایا یہ تے سنی کچھ شیاں سے آن بن جاندی ہیں نا مثلا 10 دکاناں دی آج لین ہے کسے جاتے کسے جگہ تے یا 10 گڈیاں نے ایک کتے میلاد شریف دا جھنڈا لگا ہے دوجیاں 10 تے کوئی نہیں لگا بندے کسے تو پوچھو بھئی یار ہے جڑیاں گڈیاں نے انہاں دے عقیدے دا مالکاں دے دا پتہ ہی وہ سکھنا بھی 9 گڈیاں دا میں کوئی نہیں پتا تے آ جڑی جھنڈے والی ہے دا پاکے کسے سنی عاشق دی ہے کوئی سمجھ آئیے کہ کوئی نہ یعنی اے میلاد دا جھنڈا اے دس دے کہ جیڑی شے اُتے لگا ہے اے شے سنیاں دی ہے تو انہوں سمجھ نہیں ہے گل پوری طرح سمجھ لو نا دوریاں کدی لایا ہے پکی گل ہے پنڈی تو پتا تے ہے بندے میلاد دا جھنڈا صرف ہو لیندن جڑے سنی نے دوجے تے نہیں نہ دے اچھا سائیکل تے لگا ہوئے تے تواڈے تو میں پوچھاں بھی پورا سائیکل سٹینڈ ہے تو جڑا جھنڈے والا دا عقیدہ کی تے تساں کی آکھنا یہ سائیکل کنا دا ہے بولو ماشاءاللہ تسی سڑک تے کھلوتے ہو ٹرک لگا جاتا سڑک تے تسی کھڑے ہو ٹرک جا رہا ہے ان دے اوتے جھنڈا لگا ہے آج کل ٹرک والے بھی لا لیں گے تواڈے تو کو پوچھے بھائی جی اے ٹرک والے دا پتہ جے بھئی اے ٹرک کنا دا ہے وہ سکنا ہے پنڈ تے مالک دا نا کو نہیں آندا جو ہے سنیاں دا اچھا اسی گلی چ لگے جانے سارا ماڈل ٹاؤن کوٹھیاں والا ایک دے اوتے میلاد شریف دا جھنڈا لگا ہے پاجی یہ تو پتہ جے سنیاں دی کوٹھی کیڑی ہے انہاں آکھنا دوجیاں دا کوئی نہیں پتہ تے جھنڈے والی دا پاکے یہ سنیاں دی ہے کوئی سمجھ آئیے کہ کوئی نہ یعنی جھنڈا اس گل دی علامت ہے کہ جیڑی شے تے لگا ہے وہ شے سنیاں دی ہے اللہ نے شب میلاد جبریل کو کعبے تے جھنڈے لوا کے دس دیتا ہے دنیا والے ہو ایک کعبہ بھی انہاں دا ہی دے جڑے محمد عربی دے غلام سنی نے کوئی سمجھ آئیے کہ کوئی نہ گل دی تے ایدے ہوتے تے اسی لینے ہیں تے کعبے تے اسی جناب لا نہیں سکتے ہوتے تے لائے تے اللہ بعد اولا شریک لوائے تے جبریل اپنے ہاتھاں نال لان اس واسطے میرے سنگیوں اور ساتھیوں کہ میلاد شریف دے موقع تے ہر کوئی یہ جھنڈا ضرور لاؤ باہر ہونی چاہیے یہ پتہ لگے ایک جھنڈے نال کوئی بندہ غریب نہیں ہوندا تے نہ اندے نال فضول خرچی ہوندی ہے ذرا پتہ تے لگنا چاہیے نا کہ ہیں اے سنی نے سمجھ آئیے کہ کوئی نہ عزیزان من و دوستان من میلاد کرنا لے کدی غریب نہیں ہوئی بلکہ اللہ انہوں نے مال وچ برکت کردا ہے
الحمدللہ درویشاں دی دعا بھی ہے تے تجربہ بھی ہے کی صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا آل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا خدا آل سنت کو آباد رکھے آقا کا میلاد ہوتا اللہ آباد رکھے میلاد سنن والےاں اللہ آباد رکھے میلاد کرن والےاں اس بیلی ریاض تو لے کے کائنات دے ذرے ذرے تے کائنات دے کسے بھی ملک تے جڑا حضور دے آن دی خوشی وچ میلاد کر رہے ہیں بندہ فقیر دعا کر رہے خدا لے سنت کو سنیو پریشان نہ ہویا کرو اے بڑیاں ہواواں چلدیاں رہندیاں نہیں تو ایدے تسی انہاں چیزاں تو پریشان نہ ہویا کرو جڑے میلاد کرن والے ہو اللہ تہاڈا آباد رکھے گا پریشان نہ ہویا کرو بالکل پریشان نہ ہویا کرو مجھے فکر جہاں کیوں ہو جہاں میرا ہے یا تیرا اے اللہ دا دین ہے تے دی حفاظت اللہ آپ کرنی ہے اسی حفاظت کرن والے نہیں اسی تے صرف ہوکا دین والے نکے جے ذرے حقیر جے جنی سائیں ڈیوٹی لائیے انہاں ہوکا دینا ہے سانے اس گل دا فکر مند ہون دی لوڑ ہی کوئی نہیں حضرت داتا صاحب رحمت اللہ علیہ فرماتے نے داتا گنج بخشلی دیری بھئی ایک باری نا میں بڑا پریشان ہویا میں ویکھنا فلانا بندہ بیمار ہے میں او دے کول بیٹھ رہنا اونوں بھئی یہ صحیح ہوئے کسے کو روٹی نہ ہونی تو میں کدوں ادھار لینا وہ روٹی فرماندے نے میں ایک تے فکر مند بڑا ہو گیا مخلوق دی اس پریشانی دوجا آپ فرماندے نے میرے اوتے قرضہ چڑھ گیا اتو قرضے دی پریشانی کدی ایدلے دا دکھ ونڈا کدی ایدلے کول جاواں کدی ایدلے دوائی لے دیاں کدی ایدلے بستر کوئی نہیں ایدے کول جھوپڑی کوئی نہیں آپ فرماندے نے میں بڑا جدو پریشان ہو گیا نا تے وہ مخلوق دیر ساری ہے تے میں کر لا داتا صاحب فرماندے نے میں نے کو درویش کسے نے خط لکھیا اسے کہا داتا صاحب فرماندے نے میں نے خط لکھیا علی اجویری بندیاں دی فکر کرنی چھڑ دے اے مخلوق اللہ دیے اے نہ دے کام اوس کرنے جنہ ہوندے ہی چپ کر کے کریا چاہ سارے جان دا ٹھیکہ جین دی سان کوئی لوڑ ہے بھائی سان کوئی سارے جان سارا جان او دے او جانے تو دا جان جانے ساڑا کام ہے جنہ اپنے حصے دا ہوکا ہے وہ چپ کر کے دے چھڑیا گیا وہ چپ کر کے ہوکا دینا ساڑی ڈیوٹی ہے بالکل ساڑی اس وقت کوئی ڈیوٹی نہیں جو کسے دا دل کر دے وہ اپنی مرضی دا مالک ہے ہر بندہ ساڑا کام ہے بوا لا کے مانگ دینا بندیاں سوٹیاں نال مسیتے کو نہیں لے ہونا سے بوا لاؤ پانی ٹوٹیاں بھرو پکھے چلا کے مسجد دی صفائی کر کے حی علی الصلاۃ جنہوں رب لے ہونا ہے وہ آ جائے ساڑی ڈیوٹی مک گئی ہے ساڑی یہ نہیں کوئی ڈیوٹی ہے بس تو وہ اسی کرنی ہے وہ اسی کر رہے ہیں میلاد شریف دا جھنڈا ہر بندہ لائے میلاد شریف دی خوشی ہر بندہ کرے کیونکہ حضور دے آن دی خوشی صرف صاحب ایمان نو ہو سکتی کتاب النکاح بخاری شریف دے اندر حدیث موجود ہے بڑی معروف ہے ہر بندے بچے نے یاد ہے برکت واسطے میلاد دی پہلی رات نو دس کے دعا دین لگا تو کہ میرے آقا لجبال تے کریم نبی دا جدو میلاد ہویا ہے نا تے ابو لہب نو خبر ملی کہ تیرے گھر بتیجا ہویا ہے تو حدیث شریف چاہتا ہے کہ اس نے اپنی انگلی نال اس خبر دین والی سویبہ نو آزاد کر دیتا میلاد دی خوشی جو اس نے اس لونڈی نے آزاد کیتا جا آزاد ہو گئی ہیں تو کہ میرے گھر محمد مصطفیٰ میرے بھائی دے گھر پیدا ہوئے نہیں اجے محمد سمجھ کے کیتا ہے محمد اور رسول اللہ سمجھ کے خوشی نہیں کیتی محمد بن عبداللہ سمجھ کے خوشی کیتی ہے محمد اور رسول اللہ دی خوشی کرنا ہو رہے
انہیں اپنا بتیجا سمجھ کے خوشی کی تھی نا، اسی اللہ دا نبی سمجھ کے خوشی کرنے ہیں۔ اس نو حضور دی ذات دا عرفان نہ، انہوں حضور دی پہچان نہ، یہ حضور دا امتی بن کے خوشی نہیں کر رہے، اسی امتی سمجھ کے امتی ہو کے خوشی کر رہے ہیں۔ عزیزان دی وقار مر گیا حضور سرکار دے میلاد دا صدقہ، اللہ تعالیٰ نے قبر چ میلاد دا لنگر جاری فرما چھڑیا ہے۔ او جدے نال میلاد دی خوشی چ آزادی دیتی ہے، او دے چدور تے شہد ہو اے تے کافر نو فیض ملیا ہے حضور دے میلاد دا۔ بھئی سوچو تے صحیح ایمان والیاں نو کتنا فیض ملے گا۔ عزیزان دی وقار بس میلاد کر دے رہا جی، اللہ تو اڈے لنگر چریدہ کے اضافہ کرے گا۔ دانا خدا اہل سنتی کو بات رکھے، آقا کا میلاد ہوتا۔ جو لفظ میں تو آدھے تک پہنچائے نہیں، انہاں لفظاں دے اور بچو اگر کوئی غلطی ہوئے تو اللہ معاف فرمائے، اور جو صحیح بیان تو آدھے تک پڑھیا ہے اے دے مطابق میلاد منان دی کوشش کرنا۔ اللہ تو آدھا میرا میلاد دی خوشی کرنا اپنی بارگاہ قدس قبول و منظور فرمائے۔